دی جوڑا ہائے ہائے اوے رب جنت دے اعلان کر دیندا ہے یار مردو آؤ نا اینا بیبیاں نال اپنی زوجہ نا پیار کریا کر اہتمام کریا کر اپنا گھر لکھاں کروڑاں دا بنان والیا جے تیرے گھر وچ عورت نہ ہوے تے گھر پھبدا نہیں ہو کیونکہ گھر نو سنبھال دی عورت ہے گھر نو سوار دی بیوی ہے اولاد نو سوار دی بیوی ہے اللہ لگا اے دا خیال تے احساس کریا کرنا میں تے کئی ایسے ظالم بھی ویکھے نے ایسے بے ایمان بھی ویکھے نے جڑے جناب اپنی بیویاں تے تشدد کر دے نے ظالم انہاں تے ظلم کر دے نے انہاں نو مار دے نے شراباں پی میرے تک ایسے واقعات پہنچے نے میں آپ دی رو پیا اگلے دن دی بات ہے سیال کوٹو ایک پین دا فون آیا انہیں جناب فون کیتا تے فون کرتے السلام لیندی ہے رون لگ پئی روئی جاندی ہے روئی میں کیا پینا کی گل ہے کیوں رو رہی ہے کہہ لگی آفت صاحب میں تو اڈا بیان بیٹیاں والا سنے ہیں تے میرے دل چے گل آئی میں تو انہوں دساں تسی دعا کرو اللہ میرے حالات بہتر کر دے میں کیا گل کی ہے کہہ لگی رو رو کے نالے دس کال بنو دی عمر کچھ 24-25 سال ہوئے گی رو رو کے پتہ کی آندی ہے آندی آفت صاحب میری شادی ہوئی میری خالہ تے گل شادی ہوئی ہے اللہ نے جنو شادی ہوئی نا 1 سال دے بعد رب نے مینوں بیٹی عطا کی تھی انہاں ظالماں نے مینوں اس گل تو طلاق دے دیتی کہ تیرے وال بیٹی کیوں ہوئی ہے تیرے وال تی کیوں پیدا ہوئی ہے اوے او گل سنے آندے اس گل تو طلاق دے دیتی کہنے لگی مینوں طلاق ہو گئی میں اپنے گھر وچ آ گئی کہنے لگی تھوڑا جہا ٹائم گزریا میرے والدین نے میری شادی کسی اور تھان تے کی تھی جڑے میرے ہوتے شادی کی تھی نا 1 سال 2 سال گزریا رب نے پھر مینوں بیٹی عطا کر دیتی رب نے مینوں پھر بیٹی دیتی کہنے لگی اج اونا بھی مینوں کرو کھڈ چھڈیا اے اس گلوں میری ساس نے مینوں کیا میں تے پوترے دا منہ ویکھنا سی تو مینوں پھر پوتری دا منہ وکھا دتے جا نہ نکل جا کہنے لگی میرے سامنے انہیں اپنے پتر نو کنی وارا گیا اینو طلاق دے دینا اے منحوس ہے اے تے تیاں جم دیئے اینو اسا اپنے گھر وچ نہیں رکھنا اوے خدا دا نام جے لوکو اوے دنیا والیو یار انہاں نو اسے واسطے ذلیل کرن واسطے گھر وچ لے اونا کہ آئے نانو لکھان پئیے نا دے ماپیاں دے بھی لوانا ہے اپنے بھی لانا ہے کیا اسے واسطے ذلیل کرنے واسطے لے ہونا ہے یار تیاں پت اے رب دی عطا ہوندی ہے جنوں چاہے جو دے دے جنوں چاہے نہ دے وے آئے ہائے نہ آئے میں دیکھ او کہہ لگی آوجی مینوں اے نہ مار دائے تشدد کر دائے شراباں پی کی ہوندہ تے ڈنڈیاں نہ مینوں ظالم اٹھ دے یار پھلا ورگیاں تیاں ہوندیاں نے جڑے والدین انہاں نو کرو رخصت کر دینے نا بڑے اپنے سینے آتے ہاتھ رکھ کے کرو ٹور دینے کیوں انہاں نال ایویں دا سلوک کرنا ہے اور کیوں انہاں تے ایویں دی شدت کرنا ہے نہ سختیاں کریا کر نہ انہاں کملیاں نو ماریا نہ کرنا انہاں نہ محبت کریا کر رب تیرے نہ محبتاں کرے گا انہاں نہ پیار کریا کر رب تیرے نہ پیار کرے گا اللہ نے کہا آخری گل سن لو میں انہاں پردیسیاں نو پیغام دینا چاہنا حضرت جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ جناب عمر رات دا ٹائم گشت کر دینے پہ گشت کر دیاں ایک کرانے دی اگوں دی گزرے تے اندروں جناب شیر پرم دیاں آوازاں ہوندیاں نے پئیاں ایک عورت جناب شیر پڑھ دیے پئی کہن لگی تیری میرے اخاویں دا میری جدائی وچ شاید 4 بھائی وی نہ گلے کرن لگ پئے تیری جدائی وچ شاید 4 بھائی وی نہ آنسو بہان لگ پئے میں انہاں پردیسیاں نو پیغام دے رہا جڑے سال 2 سال 6 مہینے باہر آؤٹ آف کنٹری رہ کے زندگی بساندے نے اوے لوگوں گل سنیا جے ذرا دھیان دے آ جے حضرت عمر دن چڑھیا نا پتہ لوایا گل کی ہے پتہ لگا تا خاوند بڑی دیر ہو گئی ہے فلان جگہ تے ڈیوٹیاں دیندا پیا حضرت عمر اپنی بیوی کو لائے کہن
لگے تے دسنا ایک بی بی ایک عورت اپنے خامن دے بغیر کنی دیر کٹ سکتی ہے؟ کہن لگی آندھی کم از کم 4 مہینے کٹ سکتی ہے۔ حضرت عمر نے اے فتوہ جاری کیتا، فرمایا آج دے بعد کوئی بھی مرد 4 مہینے تو زیادہ اپنی بیوی تو علیحدہ نہیں رہ سکتا۔ اے پابندی لا دیتی میرے عمر نے، اے فتوہ جاری کر دیتا میرے عمر نے۔ پھر تو دسنا اوے پیسے واسطے امریکہ دبئی تے پتہ نہیں کیڑے کیڑے مسکت تے کویتاں جا کے دھکے کھاندا پھرنا ہے۔ اوے رزق جڑا مقدراں تھی ہوے او پیچھے بھی چل کے آ جاندا ہے۔ یار ظلم نہ کریا کر، جنہاں نوں گھر وچ لیاونا نا بیوی بنا کے لیاونا نے، رب دی رحمت ہو کہ تیرے گھر وچ اوندی ہے، ایویں دے معاملات نہ کریا کر۔ جا اس نوں راضی رکھنا تیرا کام ہے، اس نوں خوش رکھنا تیرا کام ہے۔ جان دیو جدو میاں بیوی آپس تے راضی ہونا تے اللہ انہاں تے راضی رہندا ہے، جدو اے آپس تے لڑن تے شیطان راضی رہندا ہے۔ آج تو کی کرنا ہے میں کی کرنا، تھوڑا جہا وعدہ کاٹا ہوئے تے اسیاں نے طلاق دے دیاں گا تینوں میں فارغ کر۔ یار مر نہیں جاندا تینوں نہیں پتا، میرے رحمان دے نزدیک سب نالوں غصے والا کام طلاق دینا ہے۔ اینو کانو بزدلا ظالمہ تمکیاں دینا طلاق دیاں نہ دیا کر، اینو راضی رکھنا تیرا کام میں، تیرے ہر کام میں جو برکت پانا میرے رحمان دا کام میں۔ کاروبار تاں چل دے نے جدو گھر والے فیملی راضی ہوئے، والدین تے بیوی اولاد راضی ہوئے۔ اپنے اپنوں بہتر بنانا چاہنا ہے، انہاں نوں راضی رکھ۔ اور تو جے تسی جنت کمانی چاندیاں ہو خامن نوں راضی رکھیا کرو، ایدی پسند تے ناپسند دا خیال رکھیا کرو۔ اللہ کو دعا ہے اللہ جو سنیا سنایا عمل دی توفیق نصیب فرمائے، ہر جوڑے چ اللہ محبت پیدا فرما دے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔